مسجد بن رہی ہے، محراب بن گیا ہے، دیواراں بھی لگ گئی تے مسجد عام مسجد نہیں، نائیں بیت المقدس جیڑی ہستی پہ بنوانی ہے نا مسجد، وہ عام ہستی نہیں، وہ اللہ نے نبی حضرت سلیمان آپ مسجد پہ بنوانے تے مسجد بنان والے کو مستری مزدور عام لوگ نہیں بلکہ جنہ کی لایا ہے، جنہ کی کچھ جنہ کی مزدور بنایا نے، کچھ جنہ کی مستری بنایا نے، شاباش کرو کام۔ آپ نے ہر شے تابع سی، ہوائیں تابع، جنات تابع، آپ بہت بڑی حکومت کے حکمران تھے، آپ نے جنہ نو لایا بھئی چلو بھائی کم کرو تے روزانہ اپنے حجرے چو نکل کے نا تے محراب وچ کھل کے تے تھوڑی دیر نا مستریاں تے مزدوراں نا کم پہ چیک کرنے بھئی چنائیاں ٹھیک پہ لانے یا نہیں پہ لانے، اٹھاں ٹھیک پہ رکھنے یا نہیں پہ رکھنے، لیول شیول ٹھیک ہے یا نہیں ٹھیک۔ ایک دن آئے تے آ کے کھل گئے اپنے محراب نے اندر تے اچانک روشندان کھلیا تے اندر ہو آیا جیڑا نہ آوے تے نہیں آندا، آ جاوے تے خالی نہیں جاندہ۔ آپ نے فرمایا کون ہے آن والے آن والا کہندہ میں ملک الموت ہوں، کیوں آیا ہے؟ تہاڈی جان لین آیا۔ آپ نے فرمایا اکھاں نال ویکھنا میں اللہ دا گھر بنوا رہا تے جڑی قوم بناندی پئی ہے اے ایڈی لتری جئی قوم ہے، اگر انہاں نوں پتہ چل گیا کہ سلیمان ٹر گیا ہے انہاں پہلیاں اٹھاں وی پٹ کے لے جانیاں، لہٰذا تھوڑی دیر مینوں ٹائم دے میں لنٹر پا لواں۔ ملک الموت کہندا سونے ٹھیک ہے ساریاں گلاں لیکن اسی نہ آویے تے نہیں آنے آ جاویے تے خالی نہیں جانے جتنا کم کر نہیں کر لینا، اگر تو نمی منیا نا اسی زوری تیری جان کڑ لوانگے۔ اللہ دے نبی نے فرمایا چل پھر ٹھہر جا، محراب دے اندر کھل کے ایک کوہنی محراب دی ایک دیوار نال لائی، دوئی کوہنی دوئی دیوار نال لائی تے اپنے تھوڑی تھلے اپنی سوٹی دے اسا مبارک رکھ لیا، اپنا جسم سنبھال کے تے کھل گئے اور انہوں فرمایا آ جا تے ہون کڑ کے لے جا۔ ملک الموت نے اپنی آپ دی روح مبارک کڑ لئی۔ میرے بھائیوں میرے دوستو تے جن کم کرنے نے تے بار بار کہنے نے پہلے حجرے وچ رہندا سی تے ہون پکا پکا محراب دے اندر کھل گیا ہے۔ اوے بندے نے پتر بن کے کم کرنے روے ہو، جس بندے مستی کیتی نہ دے گٹھے سیک دے گا۔ میں نہیں اللہ دا قرآن کہندہ پورا سال گزر گیا، مسجد دا لنٹر پہ گیا، ماربل لگ گئے تے ویدر شیٹاں سج گئیاں تے اللہ دے نبی محراب دے اندر ایویں یار کھلتے ہوئے نے تے اللہ نے سال تو بعد دیمک نو حکم فرمایا کہ تو میرے نبی وال نہیں آنا، خبردار تو لکڑی والا آنا۔ لکڑی نو دیمک نے تھلیوں چٹنا شروع کر دیتا تے لکڑی پولی ہو کے تے گر گئی۔ اللہ دے نبی دا جسم مبارک سال تو بعد زمین تے تشریف لے آیا تے جنہ نے تکیا نا تے اللہ دا قرآن کہندہ فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتی الا دابت الارض تأکل من سعتا فلما خر تبینت الجن ان لو كانوا يعلمون الغیب ما لبثوا في العذاب المہین۔ جن ہنے مارو اے ٹر گیا سی، مارو اگر پتہ ہونا بھئی یہ ٹر گیا ہے تے کم از کم عذاب بھی نہ پھسے روی یار کیڑے اوترے بنانے اللہ نہ کر پہ عذاب نال پہ تشبیح دینے